حضرات نامی دا دن 10ویں دی رات میرے آقا حسین کربلا دے میدان تے کھڑے نے۔ آقا حسین نے خیمہ دا پردہ اٹھایا، سیدہ زینب سلام اللہ علیہا آپ خیمے دے اندر تشریف فرمانے۔ میرے آقا حسین جا کے سیدہ زینب دے سامنے کھڑے ہوئے، آکھیا ہمشیرہ کل 10ویں دا سورج طلوع ہو جانے، 10ویں واسطے کی کریں گی؟ سیدہ زینب سلام اللہ علیہا آپ نے فرمایا ویرا کل دن تے چڑھ لین دے، آن والیاں پینا زینب تے فخر کر دیاں جان گیاں۔ آکھیا ویرا کل دن تے چڑھ لین دے، آن والیاں پینا زینب تے فخر کر دیاں جان گیاں۔ جناب ولی آکھیا خیمہ دے وچوں تیار کر کے ٹورنا میرا کام میں، جدوں کربلا دے میدان تے تیر تے نے دے کھا کے ڈگ پین، انہاں نو چک کے لے آنا تیرا کام میں۔ آکھیا حسین علی اکبر نو خیمہ دے وچوں تیار کر کے ٹورنا میرا کام میں، جدوں کربلا دے میدان تے شہیدوں کے سواری تو تھلے ڈگ پین، انہاں نو چک کے لے آنا تیرا کام میں۔ میرے آقا حسین نے اپنی ہمشیرہ دے سر تے ہاتھ رکھیا، آکھیا ہمشیرہ سن لے صبح 10ویں دا سورج طلوع ہو جانے، میں کوئی نہیں رہنا، اے 10ویں دا سورج طلوع ہو جانے، میں کوئی نہیں رہنا، اے میرا امتحان ختم ہو جانے، تیرا امتحان شروع ہو جانے۔ سیدہ زینب سلام اللہ علیہا آپ دیاں اکھاں دے وچوں اتھرواں دی لڑی لگ گئی۔ سیدہ زینب نے آکھیا پائی جانے کیڑیاں گلاں پہ کر دے ہو؟ آکھیا ہمشیرہ صبح میرا امتحان ختم ہو جانے، تیرا امتحان شروع ہو جانے۔ صبح نانے دی شریعت دی وارثیں، پردے دی وارثیں، ایمان دی وارثیں، اسلام دی وارثیں، دین دی وارثیں، میں جدوں ٹر جاواں کوئی آہو بکا نہ کرے آجے، کوئی چیخوں پکار نہ کرے آجے۔ اس ماں دی تیئے جدے ڈپٹے دے وچوں ایک وال بار آ جائے، اے سورج حیا دے مارے نہیں نکلدا۔ آکھیا کوئی چیخوں پکار نہ کرے آجے، اتنیاں گلنا پئیاں ہون۔ جناب والی میرے آقا حسین نے جڑے والے اتنی گل کی تھی، آکھیا میں صبح ٹر جانا ہے، میں نہیں رہنا۔ سیدہ ننی سکینہ خیمے دے باہر کھلو کے ابے دیاں گلاں پئی سن دیے، جڑے والے امام نے فرمایا آکھیا میں صبح ٹر جانا ہے، میں نہیں رہنا۔ سیدہ سکینہ دے کولوں رہا نہ گیا، دوڑ لا دیتی، پپی دے نال جا کے کھلو گئیاں، جا کے سیدہ زینب نو کوٹ کے جپھی لا لئی۔ آکھیا پپی اماں جڑی ابے دے نال وعدے پئی کرنی ہے، میں ساریاں گلاں سن لیاں نے، میں ساریاں گلاں سن لیاں نے۔ ابا آندا ہے پیا میں صبح نہیں رہنا۔ میرے امام نے تینوں سینے دے نال لایا، سینے دے نال لا کے میرے امام نے فرمایا تیے علی شیر خدا دی اولادیں، صابرہ دی اولادیں صبر کر جا۔ بالآخر میرے امام فجری دا ستارہ نمودار ہویا، جڑے والے میرے امام کربلا دے میدان تے جا کے کھڑے ہوئے، ایک کر کے میرے امام تے قربان ہوندے رہے۔ کدرے قاسم قربان ہو رہے نے، کدرے جناب والی علی اصغر قربان ہو رہے نے، کدرے اونو محمد قربان ہو رہے نے۔ پھر باری آ گئی میرے امام دے لال دی، علی اکبر دی باری آ گئی کربلا دے میدان تے۔ علی اکبر جناب والی میدان جنگ دے اندر نے، کدروں تیر پہ آندے نے، کدروں نیدے پہ آندے نے۔ میرا امام پیا ویندے 18 سال دا جوان پتر، کدروں تیر پہ آندے نے۔ او یارو اج جدا پتر بیمار ہو جائے، او بابے دی حالت ویکھن والی ہوندی ہے، او رولا پا دیندا ہے۔ او دنیا والے ہو انہیں
ٹر جانا جے انہیں نہیں جے رہنا انہیں میری دنیا ہی اجاڑ جانی ہے انہیں میری دنیا ہی اندھیرے دے اندر کر جانی جے انہیں نہیں جے رہنا پر حسین نو پتہ ہے جیڑا کربلا تھے میدان تے جاندہ ہے او واپس نہیں پہ آندا میرے امام کربلا دے میدان تے یارو کھلوں کے پہ ویندے نے جڑے والے علی اکبر دیا ہر پاسے تیرا دیا برساتانے علی اکبر سواری تو تھلے ڈگن لگے کربلا دے میدان وال اشارہ کر کے آدھے نے ابا جی نانے دے دین دے قربان ہونے وچ کوئی کمی تے نہیں نہ رہ گئی کوئی کمی تے نہیں نہ رہ گئی آکیا پترا بڑا سونا نانے دے دین دے قربان ہوئے میرے آقا حسین دیاں دوڑاں لگ گئیاں یارو تسی بھی اولادہ والے ہو ویراں والے بیٹھے ہو سارے جناب ولی اپنے اپنے پراواں اولاداں نو سامنے لے آوے آدے میرے آقا حسین دا لال جدوں کربلا دی زمین تے ڈگا آقا حسین نے دوڑ لائی کربلا دے میدان وال یارو جدوں لاشا علی اکبر دا کربلا دے میدان تے وے علی اکبر دا لاشا کربلا دی زمین تے ڈگا حسین جا کے اپنے پتر دے لاشے دے کول بیٹھا حسین نے مڑ کے خیمیاں ول ویکھیا آکیا عباس گیا ہے حسین چوکے لے آیا ہے علی اصغر گیا ہے حسین چوکے لے آیا ہے قاسم گئے نے حسین چوکے لے آیا ہے آج میرا پتر ٹر گیا ہے کوئی خیمیاں دے وچوں آ جائے کوئی آ کے پتر دا لاشا میرے نال اٹھا دوے کوئی بھی نہیں آیا خیمیاں دے وچ میرا امام پیا ویندا ہے کوئی بھی نہ آیا عباس آ جائے قاسم آ جائے کوئی آ جائے جدوں ویکھیا کوئی بھی نہ آیا آقا حسین نے گوڑا زمین تے رکھیا زمین تے رکھ کے میرے امام جناب ولی پتر دا لاشا گوڑے تے رکھیا گوڑے دی اڑیس دیتی یارو 56 سال میرے امام دی عمر ہے ایک بھی داڑی دا وال چٹا نہیں ایک بھی سر دا وال چٹا نہیں جدوں پتر دے لاشے نو گوڑے دی اڑیس دے کے میرے امام نے سینے دے نال لایا میرے آقا دی داڑی بھی چٹھی ہو گئی سر دے وال بھی چٹے ہو سیدہ سکینہ خیمے تھے اندر پہیاں ویندیاں دیاں نے پپی اماں او ویخ میرے ویر دے لاشے نو میرا ابائی اٹھا کے لے کے آ رہے ہیں میرے آقا حسین نے پتر دے لاشے نو اٹھایا خیمے دے اندر جا کے میرے آقا حسین نے رکھیا ایک گھوڑا سوار آیا آ کے کہنے لگا مدینے والا حسین کون ہے کیا میں ہی مدینے والا حسین رکا کٹیا کیا لو حسین مدینے و خط لے کے آیا میرے آقا حسین نے خط کھولیا تے لکھیا ابا جی ویر علی اکبر نو سلام ہوئے ویر علی اکبر میرے نال وعدہ کر کے گیا سی میں تینوں لین واسطے آواں گا ابا جی اجے تک ویر علی اکبر نہیں آیا ان کو تیری پہن سگرہ تیرا انتظار پہ کر دیئے سارے آئے نے ویر علی اکبر نہیں آیا میرے امام نے رکا اٹھایا علی اکبر دے سینے تے رکھیا اکیا لے پترہ پہن دا پیغام آگیا میرے آقا حسین نے کربلا دے میدان تے تلواراں دے سائے تھلے نیزیاں دے سائے تھلے سر کٹا کے میرے آقا حسین نے ایک دس دیتا کہ امام حسین نے تے نیزیاں تے تلواراں دے تھلے بھی نماز نہیں چھڑی تے حسینی اوہی ہوئے گا جڑا 5 ٹائم دا نمازی ہوئے گا حسینی اوہی ہوئے گا جڑا 5 ٹائم دا نمازی ہوئے گا حضرات دی وقار دعا ہے کہ اللہ کریم میرا پڑھنا تو اڈا سننا اپنی بارگاہ دن قبول و مقبول فرمائے
وما علینا الا البلاغ المبین۔